تھاں نہیں اوہ۔ جتھے ملدا سکون اے بچیاں نوں، ماں دی گود جیہی کوئی تھاں نہیں او۔ بچہ منگدا جو، بچہ منگدا جو، بچہ منگدا جو لے کے ماں دے، لے کے ماں دیندی، ہوندی ماں کولوں کدے ناں نہیں او۔ اوہدے نال دا ہور ودھ پتر۔ پتر بھاویں جان وی منگے، پتر بھاویں جان وی منگے، ماواں کولوں ناں نہیں ہوندی۔ بچہ منگدا جو لے کے ماں دے، بچہ منگدا جو، اوہدے نال دا ہور بدبخت کیہڑا؟ اوہدے نال دا ہور بدبخت کیہڑا؟ راضی جیہدے اتے جیہدی ماں نہیں۔ راضی جیہدے اتے جیہدی ماں نہیں او۔ پھر کے ویکھ لے جگ جویں۔ پھر کے ویکھ لے، پھر کے ویکھ لے توں جگ جمیل چشتی، ماں دی چھاں ورگی کوئی چھاں نہیں او۔ جنہاں گھراں وچ، جنہاں گھراں وچ ماں نہیں ہوندی، اوہناں دے ویہڑے چھاں نہیں ہوندی۔ وڈے ہو کے جے نہ پھل دیون۔ وڈے ہو کے جے نہ پھل دیون، بوٹے امباں دے لاؤن دا کی فائدہ؟ ہووے علم تے عمل جے نہیں پلے۔ ہووے علم تے عمل جے نہیں پلے۔ نہیں پلے، علم پڑھن پڑھاؤن دا کی فائدہ؟ جے نہیں ماپیاں نال وفا کیتی۔ جے نہیں ماپیاں نال وفا کیتی۔ وچھڑ جان تے رون دا۔ وچھڑ جان تے رون دا کی فائدہ؟ تیرے اگے رو لیندے ساں، تیرے اگے رو لیندے ساں، تیرے اگے رو لیندے ساں، ہن تے نظر اتاں نہیں ہوندی۔ جنہاں گھراں وچ ماں نہیں ہوندی، اوہناں دے ویہڑے چھاں نہیں۔ جے چڑیاں چگ جان کھیت زمین کچی، دسو فیر پچھتاؤن دا کی؟ جے چڑیاں، شروع توں گاؤ پہلاں۔ وڈے ہو کے جے نہ پھل دیون۔ نہیں، نہیں، دوسرا سی اک۔ جے نہیں ماپیاں نال وفا کیتی۔ جے نہیں ماپیاں نال وفا کیتی۔ وچھڑ جان تے رون دا۔ وچھڑ جان تے رون دا کی فائدہ؟ جے چڑیاں چگ جان۔ جے چڑیاں چگ جان کھیت جمیل چشتی، دسو فیر پچھتاؤن دا کی فائدہ؟ ایہی ہے نا؟ ہاں جی، بہت اچھے۔ جے چڑیاں چگ جان۔